ٹرتا مسجد نبوی وچھا لوگ دین ہادا شبیح ابو بکر ابو بکر وانگوے عربیوں دے نال فوٹو چھکے دے ہانی زمین تے نہ بہن دے دے ہانی پتہ چلے میاں 5 سال پہلے پاسپورٹ بنوایا ہاسی ایکسپائر تھی گئے اور بکریاں بیچ کے آیا ودے اللہ ایسا رنگ لائے 6 دیوارا اتھاری وال سعودی حکومت کو سروا بھی دے بڑھڑے لوگوں تو سادہ حیا کرو آجڑی مانگو سنیا کرو آجڑی مانگو درود پڑھا کرو اور تو سا